ماشاءاللہ یہ سن شاعر اسلام، شاعر توحید و سنت محترم جناب عبدالوہاب صدیقی صاحب حفظہ اللہ تعالی بڑے ہی احسن انداز دے نال انہاں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کی تھی۔ الحمدللہ جلسہ اج دا انتہائی کامیاب ہے۔ الحمدللہ مہمان خطیب دونوں ہی تشریف لے آ چکے نے۔ میری مراد شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب حافظہ اللہ تعالی، اور اسی طرح ہی ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لے آ چکے نے۔ اور بلا تاخیر انشاءاللہ تعالی انہوں نے خطابات کا سلسلہ شروع ہوئے گا۔ اور الحمدللہ کافی دور تو مہمان اور قریب دے پنڈا تو بھی مہمان، اور اج دے پروگرام دے اندر بطور خاص محترم جناب عبدالسلام بٹی صاحب تایا جی ماشاءاللہ، اسی طرح شبیر بٹی صاحب حفظہ اللہ تعالی، اور اج دے پروگرام دی صدارت کر رہے ہیں محترم جناب حضرت مولانا محترم جناب مولوی محمد رمضان پٹی صاحب جو کہ میرے والد محترم بھی نے، اور اسی طرح ہی محترم جناب غلام عباس پٹی صاحب الحمدللہ ثم الحمدللہ وہ اج دے پروگرام دی دونوں بزرگ صدارت کر رہے ہیں۔ اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا اپنی رضا و رحمت واسطے قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ جو باتاں علماء کو سن کے اور شعراں دی صورت دے اندر یا کتاب و سنت دی روشنی اندر جس طرح میرے اور تواڈے ایمان دی بیٹری چارج کرنے واسطے الحمدللہ انہاں خطباں نوں بلایا جاتا ہے، اور الحمدللہ انشاءاللہ تعالی حضرت مولانا یوسف قصوری صاحب اللہ دے فضل نال کتاب و سنت دی بہار لا دیں گے۔ تسی تھوڑا جا اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، بلند آواز سے دونوں ہاتھ اٹھا کے نعرہ تکبیر، مسلک اہل حدیث، کتاب و سنت، علماء اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی، اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی کریم مجید وهو الغفور الودود ذو العرش المجید، جنی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں، ازل تو کلا ہے، ابد تک کلا رہے گا، قیامت کے دن اس کلے حکمران دی حکمرانی ہو۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے عقیدہ توحید۔ عقیدہ توحید ایک انسان اور مسلمان دا، یہ آواز ٹھیک کرو، چیک نہ مارے، ایکو جڑی یہ بند رکھو، مسلمان دا زیور ہے۔ عقیدہ توحید مسلمان دا شنگار ہے اور مسلمان دے گلے دا ہار ہے۔ عقیدہ توحید مسلمان واسطے دنیا اور آخرت دی کامیابی ہے اور قیامت دے دن جنت دی چابی ہے۔ عقیدہ توحید حوض کوثر تے پانی دا جام ہے اور جنت تے بویاں تے فرشتیاں دا سلام ہے۔ عقیدہ توحید مومن واسطے گناہاں دا کفارہ ہے اور جس انسان دا نامہ اعمال عقیدہ توحید تو خالی ہے، وہ ساری ساری رات بھی عبادت کرے، حج اور عمرے کرے، اللہ نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے تو میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ شرک ایک دنیا دی ایسی لعنت ہے جس انسان کے نامہ اعمال کے اندر، عقائد کے اندر شرک کی ملاوٹ موجود ہے، قیامت کا دن ہوئے گا، انسان اللہ کی عبادت چاہے گا، عمل کر کر کے، نیکیاں کر کر کے تھک کے چور ہو گئے، لیکن وہ دے باوجود جہنم دا بالن بن جان گے۔ ایک کوئی آواز آئے گی، عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ۔ ناصبہ عربی کے اندر اس ڈاچی نو کیا جاندہ ہے
جیڑی ڈاچی وزن چک چک کے تھک کے چور ہوئے انہوں عربی چ ناس ہی باندھ دے. ساڈے بعض لوگ اعمال اور نیکیاں کر کر کے انہیں انبار لائے ہون گے لیکن وہ باوجود جہنم دا بالن بن جان. کیوں؟ انہاں دے عقائد دے اندر شرک دی ملاوٹ ہوئے گی. اللہ نے 18 نبیاں دا نام لے کے کہا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دوں. پھر اللہ نے ساڈے نبی نو مخاطب کر کے کہا لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. اے میرے محبوب اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دوں. نبی دے کولوں توقع نہیں ہو سکتی کہ نبی اللہ دی ذات نہ شرک کرے لیکن نبیاں نو ایک گل کہہ کے سمجھایا سانو جا رہا ہے کہ شرک دنیا دا ایک ایسا گناہ ہے جدی معافی نبی نو نہیں تے امتیو تھانو کیویں ہوئے گی. اور صحیح مسلم کتاب الایمان باب الشفاء آقا فرماندے نے میں قیامت دے دن اپنی امت دے لوگاں دی سفارش کراں. اوتھے الفاظ کی نے جیڑے میری امت دے مشرک نے نا انہاں دی شفاعت میں محمد نے نہیں کرنی. یعنی جڑا مشرک ہے جدا نامہ اعمال عقیدہ توحید تو خالی وہ نبی دی شفاعت تو محروم ہے, حوض کوثر تو بھی محروم ہے, لوائے الحمد جھنڈے تو بھی محروم ہے, اللہ دے عرش دے سائے تو بھی محروم ہے, اور قیامت دے دن جنت تو بھی. بولو وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. مشرک تے اللہ نے جنت نو حرام کر چھڑے. انما المشرکون نجس. مشرک پلیت بھاویں مدینے دا ہوئے, مشرک بھاویں مکے دا ہوئے, پلیت قرآن کہندا نفاق ہے. مشرک پاکستان دا ہوئے وہ بھی نفاق ہے. مشرک جنہ پلیت کائنات چ کوئی جانور نہیں, حتیٰ کہ خنزیر بھی اینا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے, کتا بھی اینا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے. کیونکہ نبی نوح نو رب نے کہا سی خنزیر بٹھا لے, کتے بٹھا لے, سارے جانور, لیکن مشرک نہ بھائی, کیونکہ مشرک کتے خنزیر نہ زیادہ پلیت ہے. کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کرتا, کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کرتا. مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کر رہے. تو لہذا عقیدہ توحید اللہ دی نعمت. ذرا سنیے قرآن نے اعلان کیتا ہے عقیدہ ہے عقد وچوں. عقد دا معنی ہوندا ہے گرا گنڈ, عقدۃ النکاح, فلاں مرد دی فلاں عورت نہ گنڈ وج گئی ہے عقد ہو گیا, پنجابی چ کہنے ہیں. ہن جس عورت دی جس مرد نہ گنڈ وج جائے وہ عورت نو خرچہ نہیں ملے گا برداشت کر لے گی, کپڑے نہیں ملیں گے برداشت کر لے گی, روٹی نہیں ملی برداشت. بندہ آکھے میں دوجی کرنی ہے, بول دے نہیں ہونا. چلو تو ہاں کرنی تو نہیں لیکن بولو تو صحیح ہے. ہوں گھر کے بھانڈے پونڈے ٹوٹن گے نا, انہوں نے رولا پانا نا بھی ہر چیز برداشت ہے, مینو اپنے خامد دے نال دوجی عورت برداشت نہیں جنوں سوکن کہا جاتا ہے. تے عربی دے اندر اگ دی چنگاری نو کن آندے نے, 100 کن یعنی 100 چنگاری کٹھی کرو ایک سوکن بندی. گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ, کوئی ہوں ہاں کرو پھر کی ہو گیا جی, تھی تو جی میں دم کران آئے ہو, بولو تو صحیح, گوڈے چھڑ دیو. بھی اے نہیں وہ اس طرح ہی مرد ہے, مرد نو کپڑے نہیں ملے تو پھر گزارا ہو جائے گا. بولو کرنا پینا, بولتے سنو. ہانڈی چ نمک زیادہ پی گیا, مرچ زیادہ پی, پھر بھی گزارا ہو جائے گا.
اگر روٹی ٹائم نہ نہیں ملی گزارا ہو جائے، بعد ویلے بندہ لڑ پیندا پھر بھی گزارا ہو جائے. تو جے بندہ باہروں گھر آئے تو اگے ہور کوئی وڑیا ہوئے ہوں گزارا ہو جائے گا؟ بولو. بندہ مریا بھی ہوئے کہے گا یا بڑھی مار چھڑا یا آپ کھا کے کچھ مر جائے. کیوں بھائی؟ ہر چیز گوارا ہے، اپنے بستر تے شریک گوارا نہیں. اتو آواز آتی ہے جہدے نال تیری نکاح دی گنڈ وجی ہے، اودیاں چھوٹیاں موٹیاں غلطیاں برداشت کر لینا، لیکن تینوں اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا. تے ادھر کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری آ، زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناواں نہ بھر دے، پر شرک نہ لے کے آئی. شرک مینوں بھی وارا نہیں کھاندا، او دی وجہ جہدے نال تیری گنڈ وجی ہے، تینوں اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا. ادھر کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری آ، مینوں ایمان دے بستر تے شریک وارا نہیں کھاندا. گل دی سمجھ آئی جے؟ کوئی نہ آ رہی ہے نا. ہن دوسرا لفظ ہے عقیدہ اور عقیدت. عقیدت دے اندر آن کے کئی لوکاں نے اتنا غلو کیتا ہے کہ مخلوق نو چک کے خالق دی سیٹ تے بٹھا دیتا ہے. گل دی سمجھ آ رہی؟ مثلا یا علی مدد، علی مشکل کشا، یا رسول اللہ مدد، انظر حالنا یا رسول اللہ، امداد کن امداد کن، از دین و دنیا شاد کن یا شیخ عبد القادرہ. مخلوق نو چک کے، اور اینا اعتماد اللہ تے نہیں جنہ علی تے وے. تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک بندے نے کہا علی تھانوں لوگ مشکل کشا آندے نے. تے حضرت علی نے اپنی ایک لت چکی نا تے دوجی لگے چکن دے ڈگ پے. کہن لگے جہدے کو اپنی لتاں تو بغیر کھلوتا نہیں جاندہ وہ کسی دی مشکل کشائی کیویں کر سکدا ہے؟ بولیے. یہ علی دی عقیدت غلو کیتا ہے، جویں یہودیاں نے غلو کیتا. انہاں کہا وقالت الیہود عزیر ابن اللہ، عزیر اللہ دا بیٹا ہے. کیونکہ افاماتہ اللہ مئۃ عام، اللہ نے عزیر نو 100 سال تک موت دی گوش رکھیا. ثم بعثہ، پھر اٹھایا. قال کم لبثت، عزیر کتنی دیر ٹھہرے ہو؟ قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ. ہن نبی عزیر نو نہیں پتا کہ اتنے 100 سال گزر گیا ہے. تے اتنے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جان دیاں نے. بابا پیچھے رہ گیا، بلیاں اگے لنگ گئی ہیں. انہیں کہا بابے دی بلی جنی یار میاؤں کر دی، انہیں مہمان ہوندے سن. انہیں کہتے 8 ہری میاؤں کیتا، مرید ال مہمان 9 آ گئے. انہیں کہا بابا تیری اج بلی بھول گئی ہے. انہیں کہا کیوں؟ انہیں 8 ہری میاؤں کیتا، مہمان 9 آئے. انہیں کہا 9واں بھابی ہے، ساری بلی بھابیاں نو نہیں منتی. بول دے نہیں. یہاں بابیاں دے کول جن نے جی، جن دس دے نے تھوڑے توید کہڑے گھر چ نپے نے، کتنے نپے. میں کہا نبی سلیمان دے جنہاں نو تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے نے، تے تیرے بابے دے جن سلیمان دے جنہاں نالوں تگڑے نے جڑے ہر گل ہی دسی جاندے نے. بابے را کو موکل نے جی، وہ موکلاں دے ذریعے پتہ کر رہے. انا للہ. تو میرے بھائیو جے نبی نو علم غیب نہیں تے صحابہ کاف چ ولیاں نو بھی علم غیب نہیں. 309 سال گزر گئے نے سوتیا، وہ بھی آدھے نے ایک دن یا دن دا کچھ حصہ. عیسائیاں نے غلو کیتا. وقالت النصارى مسیح ابن اللہ، عیسیٰ بھی اللہ دا بیٹا ہے. بھئی کیوں ہے جی؟ بغیر باپ تو یہ بیٹا تو پیدا نہیں نہ ہوندا. بلکہ عیسائی کٹھے ہو گئے، کہنے لگے جی حضرت عیسیٰ دے باپ دا نام دسو، ہی تھوڑا کلمہ پڑھ لینے. آقا پریشان ہو گیا. آواز آئی ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم. میرے محبوب ایویں پریشان ہونے. انہاں نو کہو آدم دا ماں تے باپ تسی پیش کرو، عیسیٰ دا باپ میں پیش کر دینا. کہنے لگے جی عیسیٰ دا باپ ہی کوئی نہیں. پھر قرآن نے کیا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث الثلاثہ. انہاں لوکاں نے زمین دی دھرتی تے کفر کیتا ہے جنہ اللہ دی ذات دے نال انبیاء دے وجود نو حصہ بنایا. اس واسطے اللہ دی ذات کلی ہے. قرآن کہہ رہا ہے، فرمایا الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک
وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ ساریاں تعریفاں اس اللہ واسطے نے، لم یتخذ ولدا، جدی اولاد کوئی نہیں، جڑا اولاد تو پا کے حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا کہنے والو، عزیر نو اللہ دا بیٹا کہنے والو، مریم نو اللہ دی بیوی بنانے والو، نبی پاک نو نور من نور اللہ کہنے والو، قرآن کہہ رہے لم یتخذ ولدا، اللہ دی کوئی اولاد نہیں، وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ، تے او دی بادشاہی دے اندر شریک بھی کوئی نہیں۔ آئیے قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے بدیع السماوات والارض انا یکون له ولد ولم تکن له صاحبہ وخلق كل شیء وهو بكل شیء علیم۔ فرمایا لوگو زمین آسمانہ نو پیدا کرنے والا کون ہے؟ اللہ تے اللہ کون ہے؟ انا یکون لہو ولدن، اللہ دی ذات ہے جدی اولاد کوئی نہیں، ولم تکن لہو صاحبہ، اللہ دی ذات ہے جدی بیوی بھی کوئی نہیں۔ قرآن کہندا قل هو اللہ احد، کچھی کہو قل هو اللہ احد، فرمایا لوگو اللہ کلئی ہے، احد بے معنی واحد، لفظ اللہ دنیا دا واحد لفظ ہے جدی تسنیات جمع گرامر دے اندر کوئی نہیں۔ لفظ اللہ دی اللہ احد، اللہ کلئی ہے، اللہ کلہ یہ سورت دا نام سورہ اخلاص ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ نے خالص توحید بیان کیتی ہے۔ اللہ کلہ ہے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، پتراں تو بے نیاز ہے، تیاں تو بے نیاز ہے، سوریاں تو بے نیاز ہے، سالیاں تو بے نیاز ہے، اور لوگوں قبیلے تو بے نیاز ہے، قلبے تو بے نیاز ہے، برادری تو بے نیاز ہے، بیوی بچیاں تو بے نیاز ہے، بہن پائیاں تو بے نیاز۔ اللہ کیوں؟ فرمایا لم یلد ولم یولد، نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے، نہ میں کسے وچوں پیدا ہویا، نہ کوئی میرا مائی باپ، نہ میں کسے دا مائی باپ۔ سمد دا دجا ترجمہ وے جڑا کسے دا محتاج نہیں، کائنات ساری او دی محتاج ہے۔ کی دی محتاج ہے؟ جڑا بیوی تے بچے کوئی نہیں، نہ بچیاں دا محتاج، نہ بیوی دا محتاج، نہ کنبے قبیلے دا محتاج۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، لوگوں میں کلائیاں، کوئی نبی کوئی ولی میرا ہم پلہ نہیں، میں کلائیاں۔ کون؟ بولو بولو کون؟ اپنی وڈیائی کرے انی ان اللہ آکھ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آکھ کے نا امیداں آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آکھ کے، ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں، ابتدا قرآن تھی الحمدللہ آکھ کے، علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے، کیتا پابند سب نو تو اتق اللہ آکھ کے، آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا، پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آکھ کے، نہیں گزارا سمسام دا توحید منن بغیر، تو سارے پاسے گھیر لے قل ہو واللہ آکھ کے، قل ہو واللہ آؤندی جے نا سورت یہ سواب بڑا ہے۔ آقا فرماتے نے تھانوں قرآن دے اج میں 10 پارے سنانے، صحابہ بھی شوق رکھ دے سن، ساڈے وانگو نہیں،
कारी ने एक दिन तरावियां लम्मियां कर छड़ियां ते दूजे दिन बाबे ने गोटे कर लै वे कारी अज चारा पढ़ अज किन्ना को पढ़ेगा या मसीते ही नहीं आना। सहाबा इंतजार च बैठे ने, नबी पाक ने 10 पारे कुरान सुनाने, जग्गां दे पीर आए, कुल हो अल्लाहु अहद तलावत की थी, अब चले गए। सहाबा आंदे ने निक्कियां निक्कियां सर लो सानू क्या 10 पारे तो छोटी जी सूरत ही अल्लाह दे रसूल सुना के चले गए। आका फिर आए, फरमाते ने मेरे सहाबियो जेड़ा बंदा ये सूरत एक दफा पढ़दा है अल्लाह दे नाम अमाल च 10 पारियां दा सवाब अता कर देंदे ने। ये सूरत ना प्यार करया करो। पैगंबर दा सहाबी इमाम सी मस्जिद कुबा ते उथों दे जेड़े इमाम सन ना मुक्तदी उन्होंने कहा यार तू बाहर नींद ना फातिहा तो बाद पैंदियां लेंदियां कुल होला पढ़ना, फिर तू कुरान दे विचों कोई हिस्सा पढ़ना, फिर दूजी रकअत जो तू कुल होला पढ़ना, बाद फिर कुरान तू यार या जो कुल होला पढ़ लिया कर या कुरान चो कोई हिस्सा पढ़ लिया कर। यार तू कुल होला हर रकअत ही कुल होला ठोकी रखना। उन्हें कहा गल है भी नमाज पढ़नी जे पढ़ो कुल होला मैं को नहीं जे छड़नी। उन्हें कहा यार तेरी मेहरबानी। उन्हें कहा भी मैं कुल होला नहीं छड़नी, गल सीधी जी है पढ़नी है पढ़ो नहीं है आंदे हो तो मैं नहीं पढ़ाता, कुल होला मैं नहीं छड़ सकता। अल्लाह के रसूल गए ना असर तो बाद जाते होंगे सन मस्जिद कुबा दे कोल, उन्होंने शिकायत लाई अल्लाह रसूल है गल है साडा जिहड़ा इमाम है कुल होला नहीं छड़दा हर रकअत ही पढ़दा। हाँ गया यार तू कुल होला ही पढ़ लिया कर, नाल कुल होला पढ़दा फिर कुरान होर जगह तो पढ़दा। आपने फरमाया भी क्यों? महबूब जी मैनू कुल हो अल्लाह ना प्यार बड़ा है। आका फरमाते ने कुल हो अल्लाह पढ़दा जा ते जन्नत च वड़दा जा। ये कुल हो अल्लाह तेन जन्नत च लै जाएगी। हजरत अबू हुरैरा आंदे ने अल्लाह के रसूल के नाल आप आ रहे ने, असी दोवें जने जा रहे हैं, कोई एक बंदा आ रहा है वो हौली हौली कुल हो अल्लाह पे पढ़दा। आका फरमाते ने वाजाबत वाजाबत, मैं कहना मां वाजाबत। अल्लाह रसूल की वाजब हो गया है? फरमाया जरा बंदा कोलो गुजरिया है ये कुल हो अल्लाह पढ़ता जा रहा है जन्नत च वड़दा जा रहा है। अल्लाह कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह दी जात होए, सुनिए जरा तवज्जो मेरे वल। अल्लाहुल्लज़ी जअल लकुमुल अर्ज़ करारन वस्समाअ बिनाअन व सव्वरकुम फअहसन सुवरकुम व रज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन। होवल हय्यो, इधर मेरे अल देखो, होवल हय्यो ला इलाहा इल्ला हुआ फदूहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। कौन है जिन्हें आसमाना का लेंटर पा छड़िया? बोलो, बोलते नहीं तुम? अल्लाह। देखो ना साड़ी मस्जिद की है सीलिंग हुई है, बिच बल्ब लाए ने, सुभान अल्लाह, बलते ने किड्डे सोहने लगते हैं। फिर रब आंदे ने नेरी घुप रात होए तो चीमा साहब अल्लाह आंदे ने नेरी रात मेरी सीलिंग वाल भी वे मैं भी किते 100 वाट का बल्ब लाया, किते 200 वाट का, किते एक सवेरे बल्ब बलदा जिहदियां वाटां दा किसी नूं पता ही नहीं। वो 9 करोड़ 26 लाख मील दूर लगा तो अग किन्नी सुट्टदा जमीन से। तो फिर वो बलन ते रोशनी का कभी बिल भी नहीं आया। तो मैं कहना उन्हें पूरी दुनिया की लाइट कट्ठी कर लो, कभी उस बल्ब के नाल लाओ ना तार, उन्हें फिर भी नहीं जे बलना, बोलते नहीं। तो कभी उन्हें बिल लिया थोड़े को? इत्थे बेचारा अगले दिन गरीब आदमी सी, उसकी ढट्ठी जी कुली कच्चा मकान, तो उन्होंने 9 लाख ते पता नहीं 70,000 रुपया बिल कर छड़िया। हाँ
حساب لا لو 10 لاکھ انہوں بل گھر چڑیا ہے جی انہیں سریے کی مل لائی ہے وہ بچارا بل ویک کے رولتا رہا دال کا اینڈ تے ٹیک ہوا مر گیا وہ اولاد آ کے واپس والے بھی آؤ وہ قبر سے جا کے لے لو بل وہ حیا نام کی تو پاکستان سے چیز ہی کوئی نہیں نا جدوں دا کنجر آ گیا نا اسی اکے ہی بے حیا ہو گئے نے سارے فیکٹری والوں بل کون ہی جہے بیچارے غریب نے نا انہوں بل نے انا للہ و حیران ہو جاؤ اللہ تعالی ہدایت نصیب فرمائے اچھی کہہ دو آمین تو لیکن وہ سارا کچھ ہوا چلتی ہے بل آਉਂਦਾ کوئی نہیں پکھے چلتے ہیں بل دینا پیندا موٹر چلتی ہے بل دینا پیندا وہ میہ پاندا بل دیندے ہو تو پھر بول دے کہ تھی تو اس طرح جی دیندے ہو وہ تاریاں تے بلندہ بھی بل نہیں آਉਂਦਾ تے چند دی روشنی دا بھی بل نہیں آਉਂਦਾ ہوا دے چلن دا بل نہیں آਉਂਦਾ سارا کچھ مفت تے اللہ نے بل دین دا چاہی 5 ٹائم آ کے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے بل میں رب خود ہی ادا کر لواں گا کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے رب ویکھو کر ہے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چھڈیا بدلاں چوں پانی دا فوارا کڈیا سمندراں چوں کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے تے گل بڑی پیاری جے تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا پاویں لکھ ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے وہ چیڑی تے ممولے بھی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے بندیا تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے کدے کول نے کل ہو واللہ احد اوہی رب جڑا کائنات نو پالن والا ہے الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں کدے واسطے نے رب دا معنی ہے پالن والا رزق عطا کرن والا جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی تباہ دے مطابق دین والے نو او دی جگہ تے دین والے نو عربی چ رب آندے جتھے جتھے مخلوق وس رہی ہے یعنی رب آندے ہی انہوں نے ہر مخلوق نو او دی جگہ تے او دی تباہ دے مطابق دیندا ہے اس واسطے او رب ہے ہن ذرا ادا ایک دو ترجمہ سن لو ایک پہنچدا ہے انہوں عربی چ اب آندے نے پیو نو عربی چ کی آندے نے بولو بولو اب اب بھی ایک تے رب بھی پورے قرآن کا مطالعہ کرو ہر نبی نے لفظ رب نہ ہی منگیا ہے رب اغفر لی ربنا اغفر لی ربی جعلنی ربنا حب لنا رب حب لی من الصالحین ربنا لا تزغ قلوبنا ربنا آتنا ربنا حب لنا رب نہ منگے اب بھی ایک رب بھی ایک ہوں جدے ذریعے روٹی پہنچ دی ہے اولاد تک انہوں عربی چ رب آندے نے اب آندے تے جڑا ڈائریکٹ دے انہوں رب کہندے نے ہوں جدے ذریعے روٹی آندی ہے وہ دوجا اب وارا نہیں کھانا کسی بندے نے پوچھو تیرے ابے کنے نے کدی کسی بندے نے کہا میرے ابے 2 نے بول تو چھڈو یار کی ہویا
کسی مجوسی نو، ہندو نو، سکھ نو پوچھو، وہ بھی کہے گا میرا ابا ایک ہی ہے۔ ہوں جدے ذریعے روٹی آتی ہے وہ تینوں دوجا اب وارا نہیں کھانا، تے جڑا تینوں اتوں ڈائریکٹ دے رہا وہ کئی رب بنائی پھرنا۔ بولیے، وہ تے ہر جگہ تے رزق پہنچا رہا۔ نبی موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ مینوں بھوک لگی ہے۔ فرمایا موسیٰ ہچ کیا ہے آسا ہے؟ فرمایا مار، پتھر تے ماریا، وچوں پتھر نکلیا، پھر پتھر، پھر ستویں پتھر دے پیٹ چ کیڑا جدے منہ چ تازہ سبز پتا۔ نبی موسیٰ ویکھ کے حیران ہو گئے۔ فرمایا حیران نہ ہو، اس کیڑے دے منہ نہ کان لاؤ، آندا کی ہے؟ تے کیڑا کہہ رہا پتھر چ بیٹھا سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ پاک او ذات جڑی ستویں عرش تو ستویں پتھر دے پیڑ چ ڈائریکٹ ہی ویندی ہے پئی، پاک او ذات جڑی ستویں عرش تے میریاں پکاراں پئی سندی ہے، پاک او ذات جڑی مینوں روزانہ تازہ رزق دیندی ہے، مینوں بھولدی بھی نہیں۔ اللہ نبی سلیمان کہنے لگے نا اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہتا۔ سلیمان پیغمبر دی پوری دنیا تے حکومت سے۔ فرمایا سلیمان نبی نے، اللہ نے کہا رہن دے یار تیری مہربانی، تو نہیں کہا نہیں اللہ میں کرنی ہے۔ 6 مہینے تک دن رات کھانا پکدا رہا۔ اللہ مخلوق بھیج، تے رب نے سمندر چ ایک مچھی نے کہا باہر نکل وئی، سلیمان نے تیرے ناشتے دا بندوبست کیتا۔ مچھلی آئی ایکو لقمے چ سارا کھانا کھا گئی، نبی سلیمان بے ہوش ہو گئے۔ فرمایا سلیمان بے ہوش کیوں ہے؟ ایکو لقمہ ویکھ کے بے ہوش ہو گیا، میں روز دے پتہ نہیں یہ کنے کو دینا ہے ڈیڑھ۔ وہ بولتے نہیں سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا۔ کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ پھر او دی روٹی کھا کے او دا نمک کھا کے نمک حرامی بولو نہیں کری دی، زبان اونے دیتی ہے، او دیاں تعریفاں کریا کر، سر اونے دیتا ہے او دے اگے جھکایا کر، ہاتھ اونے دیتے نے او دے سامنے پھیلایا کر، پیر اونے دیتے نے او دے در تے چل کے آیا کر۔ اس واسطے میرے بھائی او دی پیشانی بنی ہوئی غیراں دے در تے۔ ایک نماز ہے جدے رکوع سجدہ نہیں، وہ کیڑی ہے؟ دیکھ لیا جے کیڑی نماز ہے؟ جنازہ۔ کیوں نہیں رکوع کر دے؟ اگے میت، یہی ہے نا ٹیکنیکل بات لگا تھانوں دسن۔ ہن میت نبی دی ہوئے، میت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، میت حضرت ابو بکر دی ہوئے، میت عمر دی ہوئے، حضرت عثمان دی ہوئے، چلو اس تو اگے آؤ نا، میت علی حجویری دی ہوئے رحمت اللہ، بابے فرید دی ہوئے، بابے شہباز قلندر دی ہوئے، بابے فرید دی ہوئے، سلطان باہو دی ہوئے، پیر عبد القادر جیلانی دی ہوئے۔ جدو میت 4 فٹ تائے ادو رکوع سجدہ نہیں، تو جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع سے سجدہ کیوں ہے؟ بولیے پھر کوئی وکری شریعت نازل ہو گئی؟ اللہ اکبر۔ اللہ توحید دی سمجھ عطا فرمائے۔ یقین کرو، دعا کریا کرو اللہ خاتمہ بل ایمان کر دے۔ دنیا تو جائیے نا تو کلمہ پڑھ دے جائے۔ ساڈے حاجی عبدالرزاق صاحب فوت ہوئے نے، ساڈے ناظم مالیات بھی سن اپنا لاہور دے اندر، چنگے بھلے بالکل تندرست، کوئی انہوں نے بلڈ پریشر نہ، کوئی انہوں نے دوسری شوگر، کوئی بیماری نہیں، 85 سال دی عمر۔ تو اچانک عشاء دی نماز با جماعت پڑھ کے گھر گئے نے، تو تھوڑی طبیعت خراب ہوئی، کہنے لگے میرا دل اتوں نہ گھٹدا بچیاں پھڑ کے دے ہسپتال راہ دے وچ ہی، ہاں کلمہ پڑھ لا، پھر اچھی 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 کلمہ پڑھی جان ڈے اپنے آپ ہی
تو اپنے منڈیا آدھے نا تھی بھی کلمہ پڑھو، پڑھتے کیوں نہیں بارے چپ کر کے؟ کلمہ پڑھدے روح نکل گئی، یہو جی موت ہے کتنے؟ لیکن نصیب وہ چاہیے جڑا 5 وقت دا پکا نمازی ہو۔ نمازی جدو مرے گا خاتمہ بلی ایمان تے مرے گا، بے نماز کی کوئی موت نہیں۔ تو جدو بندے دی روح نکلتی ہے پوری زندگی دا لبے لباب ہوتا ہے، یہ گل یاد رکھ لو۔ قرآن کی کہہ رہے ہیں الحمدللہ رب العالمین، اللہ کون ہے جنہیں آسمان دا لینڈر پایا ہے، وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ، ماں دے شکم دے اندر تیری سونی شکل کنے بنائی ہے؟ بولو وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فتبارک اللہ احسن الخالقین۔ کیونکہ اللہ فرماتے ہیں هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا۔ کہتے اللہ فرماتے ہیں هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ کہتے اللہ فرماتے ہیں یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ کہتے اللہ فرماتے ہیں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ یہ ساریاں ایتاں دا لبے لباب کی ہے، بغیر ہاتھ لان تو، بغیر اوزاراں تو، ماں دے شکم چ نہ لومبا لائیاں نے تے نہ کھراد مشینیں ہی لگیاں نے، تے 360 جوڑے نے تے تیری ماں نو بھی کھڑاک نہیں آیا۔ وہ بول دے نہیں ہوئے ہوں ستیے قومیں جے کدے جوڑ ٹوٹ جائے تو آندے نے ڈاکٹر صاحب آندے نے بھی تو پلسٹر نہ لائی 9 مہینے تے 9 مہینے تو بعد پوچھواندہ وہ گل نہیں رہی جڑی پہلو سی۔ جی میں دے جوڑ بندے رب نے تیرے جوڑ دیتے نے کوئی جوڑ سکتے؟ اور تنیرہ تینوں ڈاک دیتی، تنیرہ کھانے دی ڈاک ماں دے شکم جی 9 مہینے کیوں دیتی؟ منہ راہ کیوں نہیں دیتی؟ تیرا منہ پاک سی تے خون جڑا سی وہ نپاک سی جڑا تیری خوراک بنے ہیں۔ رب نے نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں آن دیتا تے تینوں پھر بھی وہ ربوبیت دی سمجھ نہیں آ رہی۔ تے جدوں یہ نار کٹی گئی تے اللہ نے چل ایک بند ہو گئی دوجا شروع ہو گیا ہے۔ الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ تینوں 2 ہونٹ دیتے نے، زبان دیتی ہے، انہاں ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پا کے بلاں دی پی تو دے دے، دودھ اسی تینوں عطا کر دیاں گے۔ سبحان اللہ۔ کیوں سی صاحب دودھ اسی عطا کر دیواں گے، سبحان اللہ۔ ماں دا دودھ پیندا جاندا ہے، پیندیاں پیندیاں نے ماں نو نکی جی دندی وڈی، ماں نے اتوں ہی چھٹی ایسا پیو آندا اینو کیوں مارنی ہے، دندیاں وڈن لگ پیا۔ جدو پیچھے کر کے ویکھیا نکیاں نکیاں 2 دندیاں اتتے تے تھلے، اتوں آواز آئی جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آ گئے۔ فَلْيَنظُرِ الْإِنسَانُ
इला तामिही अन्ना सबबना अलमाअ सब्बा सुम्मा शक़क़नल अर्ज़ शक़्क़ा फ़अंबतना फ़ीहा हब्बन व इनबन व क़ज़बन व ज़ैतूनन व नख़ला व हदाइक़ गुल्बा व फ़ाकिहतन व अब्बा। तर्जुमा, सुबहान शाना तेरियां किते काठे सिऊनी बेरियां खरबूजियां दियां टेरियां ओए गन्ने नाल गंडेरियां किधरे हदवाने नी लालसू। सुबहानहू सुबहानहू किते सब्जियां तरकारियां दुआई ने बूटी सारियां ये तेरियां ने गुलकारियां बागी ने फुल क्यारियां कोई सुरखरू कोई जरदरू। सुबहानहू सुबहानहू किते कणक छोले खाण नू किते अंब नाले जाम नू किते अंगूर मन भर जान नू रेशमी कपाहन डान नू किस किस तो होवा सुरखरू। सुबहानहू सुबहानहू। ते गल बड़ी प्यारी किते मोरा पहला पाइया ने किते बुलबुला चहकाइया ने कोयला कुकारा लाइया ने सब गावन तेनू साइया ने किते कुगी आके हू बहू। सुबहानहू सुबहानहू। ते किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिए खादमी किते जो लवे किते को लवे किते बच्चिया को खो के चोल में तेरे अगे सकदा ही कौन कू। वो बोलो कि बोल दी ये चीज बोलो तुसी तो बोलो ना। किसी नू पट्ठे पाए उन्होंने चो लिया खोती नू पट्ठे पाए रेड़ी है खोती नू पट्ठे पाए रेड़ी अगे जो लिया बकरे नू पट्ठे पाए छुरी थले को लिया किसी की बोलते नहीं। अल्लाह अकबर। माई थले कट्टा छड़ना उन्हें दो मुंह मारे उन्हें पूरा दुध हवाने चला दिता। इन्हें वेख्या हवाना भर गया इन्हें कट्टे नू फड़ के खिंचना शुरू कर दिया। उवें नहीं ना लेंदा तो उन्होंने मुँह तो फड़ के खिंच के लांदा है तो जाके मझ के अगे बन देंदा है तो मझ उन्हें चुमदी है नाले चटदी है तो नाले आंदी पुत्र चुप कर साडे नाल एवें ही होनी है। आप बाल्टी फड़ी सु थले बह गया उन्हें गुस्से ना आने परता के ना वेख्या भी मेरा काला ही चिट्ठा कितों बह गया। इन्हें फड़िया थन मारी धार सीधी उहदे मूँह ते उन्हें मुँह परा कर लिया। उतों आवाज़ आई थोड़े माँ पुत्रा ने होई ज्यादती है पर पूछल भी नहीं हिलानी तो लत्त भी नहीं हिलानी। हुण थले बह के हवाना धोन डे अल्लाह ने मेरी रबूबियत वेख। उत्ते हवाने दे अंदर दुध जेड़ा फुल फुल थले मैं 4 बोतलां फिट कीतियां उन्हां बोतलों का मूँह भी ठा है थले मैं ढक्कन भी कोई नहीं लाया। अल्लाह ने उत्ते प्रैशर भी बड़ा लेकिन एक कतरा भी मैं जमीन ते कदी डिगन नहीं देता। कदी थना जो दुध देखता वेख्या जे तो फिर घुट के धार भी उन्हें निकलनी है जिन्होंने तजर्बा है। हर बंदा धार भी नहीं कढ़ सकता हर बंदा नहीं दुध चो सकता। ये हुण दुध चोण लगा उत्तों कैमरा फिट है क्या मुहम्मदी का कैमरा फिट है उत्तों मुंबई ने फरसिम वादमिल्ला बनन खालिसन शाइगल शारबी। एक पासे गोबर दी नाली है पेशाब दी नाली है फिर नाल खून दी नाली है दरम्यान च दुध दी नाली है। अल्लाह ने मेरी रबूबियत में मनी कदी गोबर नूं दुध च मिक्स नहीं होने दिता कदी मिक्स होया कदी मैं पेशाब का कतरा मिक्स नहीं होने दिता कदी खून का कतरा मिक्स नहीं। लाबानन खालिसन खालिस मैं देना ते सबीला गैरुल्ला दे नां दियां लांडे हैं। खालिस मैं देना ते खीरा गैरुल्ला दे नां दियां पका के वंडन दे हैं। लाबानन खालिसन खालिस होई है जिहड़ा मझ दे थणा चों निकलदा ये अंदर सियालकोट दियां मोटरां दा पानी पा खालस नहीं।
بولو مسیت دیاں ٹوٹیاں دا پا پھر بھی خالص نہیں، ڈیو پا، مرنڈا پا، نیسلے پا، پیپسی پا، کوک پا، زمزم پا، پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے، باقی سب ندین ہے۔ کٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے، کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے، دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے، مر جانے مر جانا ہی مالک زندہ اے، ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے، مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے، کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے، مر جانا ہی مالک زندہ ہے۔ آنڈا ویکھیا جی کہ نہیں؟ وہ آنڈے بولو تو صحیح، آنڈا ویکھیے آنڈے کنیاں چیزاں نے؟ دو، ایک سفیدی تے ایک زردی۔ آنڈا لوڈ ہوندا ہے پھر بھی ہلدا ہے، لایا پھر ہلیا، شاپر چ پا کے آندا پھر اللہ نے میری ربوبیت ویکھ، کدی میں آنڈے دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا، تے جدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے، انہوں کتے سوٹ دے ہو گندی ٹوکری چ، گندی نالی چ روڑی تے۔ اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی، نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا۔ اوے تسی چپ کر کے بو، آنڈا مرغی تھلے رکھیا جاندہ ہے، بند کمرہ ہے، روشن دان کون نہیں، بوا کون نہیں، باری کوئی نہیں، چند دن گزرے وہ جڑی سفیدی ہے نا وہ دا چوزہ بند ہے، فارمی دا نہیں بندہ، یہ فارمی دے 40 دن ہی تیار ہو جاندہ ہے، جڑا کھالے ہو 20 دن ہی تیار ہو جاندہ ہے۔ صحیح گل ہے، یہ جتے کھلوتا رہے کھلوتا ہی رہتا ہے، بول جتے ڈگدا ہے نا اتھے کھلوتا رہے، یہ نہیں گاہ پیچھا ہوندا کیوں مردہ، ہاں ایویں ہی لگدا جو شاپر پہ ہے بھائی مزمل الدین۔ ہاں اور جمعہ پڑھو گے نا شاہ صاحب دے پیچھے ہاتھ چکو ہاں ذرا جنہ پڑھنا ہے، اجے اب تھوڑی انشاءاللہ ایڈی ہولی نہیں تا ہاتھ چوکے وعدہ کرو انشاءاللہ۔ وہ سامنے مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ کے زیر اہتمام شاہ صاحب نے جمعہ پڑھانا ہے، بعد انشاءاللہ شان ابو بکر صدیق تے ریلی نکلنی ہے، تو جنہ جنہ نو ابو بکر نہ پیارے سارے ہی جایا جے انشاءاللہ، جاؤ گے نا ہاں سارے جان، جنہ نو پیارے او جان، جنہ نو صحابہ نہ پیار نہیں او نہ جان، کیوں جی؟ تو میں بات کر رہے ہیں کہ آنڈا سفیدی دا چوزہ تے زردیوں دی خوراک ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی ہور شریک سانی نہ کائی ہے، اونچی کہہ دیو ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی سانی ہور شریک سانی نہ کائی ہے، سانجی ہور شریک نہ سانی کائی ہے، مرغی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندا اے ایک نگران اس دا، کون دے رہے ہے؟ دیکھو کتھے دے رہے ہے؟ سفیدی دا چوزہ تے زردی نو دی خوراک بنایا آنڈے دے اندر، مرغی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندا ایک نگران اس دا، کی ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چو چو کردا بچائے، بلی نو ویکھ کے بھجدا نسدا اے، بلی نو ویکھ
वेख के मां वल भजदा नसदा ए। आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जन दुश्मन दी इनू किन्ने गल समझाई ए। सारी दुनिया अल्लाह पाक बनाई है, सांझी होर शरीक नसानी काई है। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। मां दे पेट दी पैकिंग कुप हंधेरे ने, जोड़ पे जुड़दे सोने बंदिया तेरे ने। कारीगर गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार सजाती वेख औकात अपनी, 9 महीनियां वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाई है। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। चल जरा हुण वेख मज्जा गावां नू, गोबर खून पेशाब उना थावां नू। पेट दे विच खून पेशाब दियां नहरां ने, काले थना विचों निकलियां चिट्टियां धारां ने। मक्खन दुध मलाइयां बंदिया रजना ए, जदों बुलाए मालिक कंड कर भजना है। बोलते रहे अल्लाहु अकबर आवाज पैंदी है 5 टाइम ते तेरे सिर च जू भी नहीं रींगदी। साड़ियां मसीतां पक्कियां ते नमाजी कच्चे। बोलते नहीं पिछले दौर च मसीतां कच्चियां नमाजी पक्के। हुण अजान होण रही है, दुकानां खुलियां ने, अजान होण रही है, कारोबार खुला, फैक्ट्रियां खुलियां। एक सियाबी ने ना वो लोहे के औजार बनाता ही सियाबी, तो उन्हें लोहा गर्म करके ना लाल करके, तुहानूं पता लाल कितनी मेहनत नाल कीता जांदा है, सामने रखिया थोड़ा चुकिया मारन वास्ते, तो मस्जिद नबवी चो आवाज़ आ गई अल्लाहु अकबर अल्लाह। हुण थोड़ा अगे लिया के उहदे ते नहीं मारिया, थोड़ा पिछे ही सुट छड़िया कि हुण थोड़ा वजिया तो रोज़ी हराम हो जाएगी। ते काश के ये ईमान साडे च भी पैदा हो जाए। मक्खन दुध मलाइयां बंदिया रजना ए, जदों बुलाए मालिक कंड कर भजना ए। ओ गनी असी सारे मंगते, ओ गनी असी सारे मंगते, शक न काईए। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। अल्लाह ओ आंडा ਉਹਦੇ चूचा ठूंगा मार दे। हुण उन्हें बाहर भी तो होना ना, ये बंद कमरा। अल्लाह हुण बाहर किवें फरमाया जे तेनू छैनी दी ते अंदरों मार ठूंगा। छैनी अंदरों मार दे, छिलट टुट गई, चूजा बाहर आ गया, मां ना चुगन दिया। हुण बिल्ली नूं वेंदा भज के मां दे परां च लुक जांदा, कुत्ते नूं वेंदा भज के मां दे परां च छुप जांदा। केड़ी जात है जिन्हें आंडे की सफेदी ते जर्दी नूं मिक्स नहीं होने दिता? वो केड़ी जात ने जिन्हें सफेदी का चूजा बनाया ते जर्दी नूं ओहदी खुराक बनाया? बोलिए वो केड़ी जात है जिन्हें नूं ठूंगे मारन दियां जांचां दसियां ने? वो कौन है जिन्हें नूं बाहर लिया के सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, कुल हुवल्लाहु अहद। मौलाना नवाज चीमा साहब तशरीफ लाए ने। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। ओ रब्बुल आलमीन है, ओदे कोलों मंगना है, ओदे सामने हत्थां नूं फैलाना है। आइए कुरान कह रहा है यूलिजुल लैल फिन नहार व यूलिजुन नहार फिल लैल व सखर अश-शम्स वल कमर कुल्लुन यजरी लि अजलिन मुसम्मा
ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क वल्लज़ीना तदऊन मिन दूनिही मा यमलिकून मिन कितमीर इन तदूहुम ला यस्मऊ दुआअकुम वलौ समऊ मस्तजाबू लकुम यौमल क़ियामा यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनीयुल हमीद। अल्लाह ने मैनू छड़ के जिन्ना को मंगना है खजूर की गिटक दे विच पतला जिहा धागा वेखिया जे गिटक च धागा ते गिटक दे उत्ते एक पतला जिहा छिलका है इनू अरबी च कितमीर आंदे ने। रब ने मैनू छड़ के जिन्ना को मंगना धागे ते छिलके दे मालक नहीं ते तेनू 5 किलो का मुंडा कितों देणगे। तू एवें आना लल्ला कुकड़ ते दे दे पुत्र जे कुकड़ां तो पुत्र मिलते पोल्ट्री फार्म वाले सारे लाए तो जे ना बाबिया के हथ वाज पुत्र दी ना भाभी वाले ना कानी कुड़ी भी नहीं जमन देनी कल्ले कारी यकूब के 27 बाल ने चीमा साहब के भी 18-19 होने ने और कौन है देना मेरे 5 ही ने परेशान ना हो कौन देना बोलते नहीं अल्लाह कल्ला सिर्फ अल्लाह नहीं अल्लाह कल्ला कोई नहीं दूसरा। औलादां दा डीपू किदे कोल है और धियां दा डीपू किदे कोल है। यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। निरियां धियां धियां देंदा दे कौन निरे बच्चे देंदा कौन रलवी बारिश पांदा कौन। हकीम दा माना है वे मर्द ते औरत दोवें ही तंदुरुस्त ने पर औलाद कोई नहीं। मालक दे इख्तियार ने कौन है देन वाला अल्लाह कल्ला इन तदूहुम ला यस्मऊ दुआकुम ते जदों तुसी इन्हां नूं पुकारदे हो कबरां वालियां नूं ला यस्मऊ दुआकुम ये तुहाडीआं दुआवां सुनदे नहीं। किड्डा सादा जिहा यार तर्जमा को चूं के चनाचे यूनियन तकाते तो पा के कदी वालविंग पाया साडे उलमा ने तर्जमे दा नहीं सुनते। अगर सुन लैन ते क़यामत तक जवाब ही नहीं दे सकते। अगे चीमा साहब यकफुरून बिशिरकिकुम जिन्ने बाबे ने ना ये सारे तेरे शिरक तो इनकार कर देंगे। बाबा जी फरीद बाबा अली हजवेरी बाबा जी अब्दुल कादर जिलानी सुल्तान बाहू बुल्ले शाह दूजे तीजे रब ने इन्हों कट्ठिया करके पूछना तुहां आख्या सी साडियां कबरां दे चादरां चाढ़िया जे तुसां आख्या सी साडियां कबरां दे बकरे छतरे दिया जे साडियां कबरां ते भंगड़े पाया जे चरसा घोटिया जे भंगा पिया जे साडियां कबरां ते कुआलियां कराया जे मेले कराया जे उर्स कराया जे तुसां आख्या जी यकफुरून बिशिरकिकुम ये सारे बाबे तेरे शिरक तो इनकार कर देंगे। ते बाबिया ने इनकार किया फरिश्तियां ने फड़ के वो तेरा छापा वजाना ना जिहड़ा किसी ने वजाया हो बोलते नहीं किदे कोलों मंगना है या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह तुसी सारे फकीर हो अल्लाह अला कुल्ली शैइन ओ खालिक सारे जग दा है ओदे दर तो सब कुछ लभदा है उन्नू खालिक होना फबदा है उसे दई सब पिसारे ने सुबहान अल्लाह कुदरत दे अजब नजारे ने थम्मा बाज आसमान टिका दिते किवें चमक दे वेखो तारे ने सारे जग दा दाता कल्ला ए ओदा डेरा
تیرا عرش معلا ہے، جنہ پھڑ لیا اس دا پلا ہے وہ لگ گئے پار کنارے نے، وہ دا جاری لنگر کھانا ہے، انہوں کھاندہ کل زمانہ ہے، وہ دا شان بڑا شہانہ ہے، وہ دے درد منگتے سارے نے۔ وآخر دعوانا